بلے، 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 بلے۔ صفائی تاں ساری کر گیا، لیکن سمجھ نئیں آؤندی تے اوہ گوہا کیوں چکیا ایہنے؟ اوہ ایہدے پیو نوں چکوا کے؟ ہاں، کوئی نئیں، پچھ لینا ایہنوں میں۔ پتا نئیں کتھے مر گیا۔ توں کاہدی بھونکی جانا، ہیں؟ کیوں بھونکن ڈیا؟ ویہلا، کلو ددھ پینا روز دا توں، جدوں چور اوہنے ستا پیا ہوندا توں۔ ایڈا رام کلر کتا، ہیں؟ روندا کتا بنن نوں، تینوں تاں کتا بنن دی تمیز نئیں ہیگی۔ ہاں، لے، ایداں چھالاں مار مار کے اپنی انرجی ختم کر لینا توں، ہیں؟ ایہہ کتھے مر گیا وی املی، اوئے املی اوئے، او ویہلیا نکمیا، او ایدھر آ، کتھے مر گیا؟ دیکھ لا، دیکھ لا۔ السلام علیکم چودھری صاحب، کی گواچ گئے او؟ اوئے اگے آ۔ اگے ای آں چودھری صاحب، اگے پچھے کدوں آں، اوہ دیکھو۔ اوئے اگے آ، تینوں میں کہن ڈیا۔ او آرڈر لاؤ چودھری صاحب۔ تھلے بہہ، تھلے بہہ۔ روندا برابر بیٹھن نوں۔ اوئے ایدھر ہو کے بہہ ایدھر۔ چودھری صاحب، گرم وی بڑے او تسی اج۔ او توں مینوں ایہہ دس، صفائی توں کیتی ساری تے گوہا آ کے میں چکنا سی؟ صرف اینا دس دے مینوں۔ او چودھری صاحب، اوہ ترن لگی مجھ نے کیتا وا، اوہ دیکھو جانور تاں میں اندر بنھے سارے دھپ دی وجہ توں۔ اچھا، جیہڑی ایہہ ترن لگی مجھ کرے توں والا گوہا چکی دا نئیں ہوندا؟ ہن اوہدا وی ساڈا قصور وا جی؟ او تیرا ای قصور آ، ہور کیہدا قصور آ؟ او جدوں تنخواہ دی واری آؤندی آ، 4 دن پہلوں یاد کراؤن لگ پیندا، پہلی آ رہی آ، پہلی آ رہی آ، ہیں؟ تہانوں نئیں دسنا تے کیہنوں دسنا چودھری صاحب؟ اوئے اسی تینوں تنخواہ نئیں دیندے؟ دیندے آ جی۔ تے فیر کم نئیں کراؤنا تیرے توں؟ کم ای کیتا میں۔ آئے دن تیری کوئی نہ کوئی پھٹیک نکلی ہوندی آ، کدی سالی دا ویاہ، کدی سالے دا ویاہ۔ مینوں تاں ڈر لگدا توں کتے اپنی سس دا ویاہ نہ کر دیویں۔ کی ہو گیا تہانوں؟ میرے تے سارا ہونا کی آ؟ کی ہو گیا؟ کی آ؟ کی ہویا مینوں؟ ہیں؟ ہن حکم کرو، آواز کاہتوں ماری سی؟ حکم توں کی، کتھے دفع ہویا سی توں؟ تہانوں دسیا تاں ہیگا وا۔ او جد میں جو بھونکن ڈیا، تیری بولن دی ضرورت ہے؟ او توں بول، اوہ آپے ای بھونک لین گے۔ آپے میں بھونک لوں گا۔ میں کی کہی جانا توں؟ اوہنوں کہن ڈیا جی۔ اوہنوں کاہدے کہن ڈیا تینوں؟ او تیرے مامے دا پت آ۔ اوہ ہٹن نئیں ڈیا بولنوں۔ ہٹن نئیں ڈیا۔ ہن حکم کرو چودھری صاحب، میرا پٹھیاں the time ہویا وا۔ کاکا، پٹھیاں دا، تیرے پٹھے کھچے ہوئے آ، میں حساب لایا تیرا۔ پٹھیاں the time نئیں ہویا تیرا۔ اندر کی کرن ڈیا سی؟ چودھری صاحب، جانور بنھن ڈیا سی، اوہ دھپے سی، ہن چھاویں بنھے آ۔ چھاویں بنھے، احسان کیتا میرے تے توں، چھاویں بنھے آ تاں۔ ایہہ تیرا کم آ۔ ایہہ تسی کرنا وا تے تنخواہ ملنی آ۔ سانوں پتا جی، سانوں پتا تے اسی لگے آں، تسی تاں ایویں تتے ہوئی جا رہے او۔ تتے ہوئی جانے، میں تبلے تے بیٹھا واں۔ کوئی گل ہووے تے بولیا کرو چودھری صاحب۔ اچھا، چلو ہن تیرے واسطے بولن واسطے گل چاہیدی مینوں؟ سال ہو گیا تہاڈے کول سانوں۔ سال ہو گیا، کی ہویا؟ ایداں ای تسی اپنی گرم طبیعت رکھی آ، کدی محبت نال بولے ای نئیں ہیگے، کھپدے ای رہندے تسی۔ اچھا، آؤندیاں تیرے منہ چ منہ پا لیا کراں؟ ہیں؟ تینوں کچڑ چک لیا کراں آؤندیاں تینوں؟ چودھری صاحب، لوکاں دے وی تاں کامے ہیگے آ، اوہناں نوں ایداں تاں نئیں تلخ بولدے جداں تسی بولدے او۔ لوکاں دے وی چودھری ہیگے آ، کہن دی ضرورت نئیں پیندی، کم سارے آپے کر جاندے اگلے۔ اوتھے بہہ جاؤ، موٹر چ ہتھ نہ دے لئیو، اوتھے۔ موٹر تاں بند آ۔ کی گل، ایہہ تے کالے علم نوں ہتھ دے لینا میں۔ پتا نئیں بچیاں دا غصہ جیہڑا ساڈے تے کڈھن ڈئے۔ بچیاں دا۔ اچھا، منہ بند کر کے نا کم کری جا چپ کر کے۔ میں تاں کھولیا ای نئیں جی۔ آہ تسی منہ کھولیا وا، تسی لگے، میں تاں چپ واں جی۔ ہلے توں چپ واں۔ جو زمانے دیاں گلاں کیتیاں، ہلے توں چپ واں۔ چودھری صاحب، جنی وی دیر بولے، تسی بولے، میں تاں ہاں چ ہاں پائی آ، منہ تہاڈا ای کھلا سی، میرا تاں چپ واں۔ منہ کھلا؟ او میرا منہ کھلا، او میں کی کہندے ہوندے، بھانڈے دا منہ کھلا تے کتے نوں شرم چاہیدی آ۔ او جے میرا منہ کھلا، توں شرم کر لا۔ اچھا جی، گل تاں سنو۔ کی گل؟ کی گل ہن؟ کی آ؟ پیسیاں دا کہیا سی تہانوں۔ پیسیاں دا؟ ہاں جی۔ اوہ تاں توں ہر واری کہنا۔ چودھری صاحب، شادی ہیگی سالی دی، میں جانا۔ تیریاں شادیاں میں ٹھیکے نئیں لئے۔ سالی تیری اے، میری نئیں گی۔ اوہناں دا سر تے ماں پیو کوئی نئیں جی، اوہ فریج دینی آ اوہناں نوں جہیز چ۔ بلے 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 بلے، فریج دینی آ۔ آپ ٹھنڈے پانی توں ترسدا توں، فریج اوہناں نوں لے کے دینی آ۔ اپنی اوقات دے حساب نال کم کریا کرو، آرام نال کم کر۔ میں آرام نال، میں کہنا میں ہن ذرا چلاں گیڑا لاؤن تے میں آؤنا ہن۔ اسی اپنے خاندان چ نک رکھی دی آ چودھری صاحب، ماڑی موٹی۔ تہاڈے خاندان چ ہیگیاں نکاں؟ او تہاڈے خاندان چ تاں منہ نئیں ہیگے، ہیں؟ تھوڑے جیہے پیسے چاہیدے، باقی میں ہیگے میرے کول۔ میں کہنا میرے نال نا کوئی پیسیاں دی گل نئیں کرنی، بکواس بند کر، میں آؤنا ہنی، آرام نال کم کر اپنا۔ پتا نئیں گھولے کھاندا وا یا پتا نئیں بڈھی نئیں ایہدی عزت کردی، جیہڑا ساڈے سر رہندا ایہہ۔ سارا دن کھوتیاں وانگوں واہندا وی آ، ایڈی جیبھ چودھریاں دی ہوندی نئیں جڈی ایہدی۔ آئے ہائے، کھپا دیندا اے۔ کم ٹکے دا نئیں کردا تے گلاں لکھ لکھ دیاں کردا اے۔ چودھری صاحب۔ ایہہ کون آ؟ چودھری شادا۔ شادا، شادا، میں تینوں کہیا اندر آ جا۔ چودھری، کی حال آ؟ ویسے دیکھ لا، حال تاں میرا ٹھیک آ، لیکن تینوں میں کہیا اندر آ جا۔ چودھری، اپنا گھر آ، تیرا گھر، ساڈا گھر، کوئی دو گھر آ؟ آپے ای۔ فیر وی میں کھڑکا کے آیا دروازہ۔ دروازہ کھڑکا کے آیا چودھری۔ ہاں، ایہہ وی تیری ایمانداری، توں کھڑکا کے آیا۔ توں کتے ڈائریکٹ ای اندر نئیں آ گیا۔ تینوں کیہنے بلایا ایتھے؟ آپے دل کیتا۔ اچھا، تیرا دل۔ ستا پیا، تیری یاد آئی، میں کہیا چودھری نوں مل آئیے۔ ہائے ہائے۔ او چودھری، توں اپنا یار وی تے ہے نا، ہن توں چودھری وڈا بندہ وا تے ایہدا ایہہ مطلب تھوڑی آ کہ اسیں ہن اک دوجے نوں چھڈ ای دئیے۔ کسے دا نہیں کوئی ایتھے یار، سارے جھوٹے نیں۔ ہاں۔ تے جھوٹیاں محبتاں، پیار سارے جھوٹے نیں۔ توں ایتھے لین کی آیا؟ صرف مینوں اپنا مقصد وقوعہ بیان کر۔ وقوعہ کوئی نہیں چودھری، ایویں دل کیتا سی، میں کہیا چودھری نوں جاواں۔ ہاں۔ چودھری نوں ملاں، چودھری نوں اک کم کہواں، تینوں کم کنے دناں دا کہیا وا۔ کم میں ہن تہاڈے زندگی چ کرنے آ، پورے پنڈ دا میں ٹھیکہ نہیں لیا ہویا سادھا صاحب۔ تے ایڈا کتے مینوں ساری ذمہ داری میرے تے ہی پے گئی آ۔ اینا غصہ کر کے کتھے جانا توں، مینوں دس دے۔ کتھے جانا؟ ہے کی اے تیرا کھبے سجے، ہے وی کوئی نہیں۔ فیر توں غصہ اتے رکھنا اپنے متھے۔ سارا کجھ ہی آ، پیسہ، ہاں۔ دولت، مجھاں، گاواں، ہر چیز آ، کیہڑی دی۔ پیسے دا ایہہ مطلب آ کہ تسیں ہر بندے نوں بندہ ہی نہ سمجھو؟ ہیں؟ کون؟ میں تینوں کدوں آؤندے آؤندیاں کہہ تا توں باندر میرے گھر آ گیا؟ میں تینوں کجھ کہیا، گل کیتی، توں بندہ ہی آ تے بندہ۔ او لہجہ رکھی دا وا، گفتگو رکھی دی پیار محبت والی، چودھری۔ بڑی رکھ رکھ دیکھی اسیں گفتگو۔ ہاں۔ اسیں تھک گئے ہن گفتگو ایداں پیار والی کر کر کے۔ ہاں جی، 25 سال نوکری کیتی اسیں بینک دے وچ۔ اوئے آ ہن توں ریٹائر ہو گیا، پنڈ دے وچ ریٹائر بندے دا کم ہے کہ باقی سارے بندیاں دا کم کرنا ماڑا چنگا۔ ایہہ ضروری نہیں ہیگا، گل سن لا، اسیں گورنمنٹ دا بہت کم کیتا۔ تہاڈی نظر ساری ہے نا، اوہ میری ریٹائرمنٹ تے آ، میں حساب لایا تہاڈے ساریاں دا۔ او نہیں، اسیں کی کرنی ہے، تینوں چھوٹا جیہا کم کہیا وا، بس کر دے، مہربانی تیری۔ میرے کول نہیں ہوندا، میرے کول صاف جواب آ۔ چودھری، ایہہ ماڑی گل آ۔ مینوں توں ماڑا کہہ، مینوں کوئی چنگا کہہ، توں مینوں گالاں کڈھ، میرے کول کم نہیں ہوندے بس۔ چھوٹا جیہا کم آ چودھری، توں ایویں سر ڈاہ لیا وا اس گل تے۔ کنا کو چھوٹا؟ تیری زبان ہلنی آ، اچھا۔ توں نال جانا وا اوتھے دفتر تے ساڈا کم ہو جانا بس۔ بئی میرے چ اینا ٹائم نہیں ہے، میرے کول اینا ٹائم نہیں ہے تے میں تیرے نال دفتر وی جاواں تے زبان وی ہلاواں۔ ٹائم تے ہن کسے کول وی اینا نہیں ہیگا، کوئی پتہ لگدا وا؟ ہاں۔ اج ہیگا، کل نہ ہووے، کوئی پتہ وا؟ ہاں، ایہہ تے گل ہے۔ زندگی دا کوئی پتہ نہیں ہوندا چودھری۔ زندگی دا۔ بھیناں بھراواں دے کم آئی دا وا۔ اسیں بھیناں بھراواں نوں نا چھڈ دتا۔ بھین بھرا کوئی نہیں ہیگا ایتھے کسے دا۔ ایہہ سارے دولت دے پجاری آ۔ او سارے بندے دولت واسطے نہیں محبت کردے، دولت لئی پیار نہیں کردے۔ دل وی کر پیندا بندیاں نوں ملن تے، اداس ہو جاندا بندہ۔ پتہ نہیں کیہڑا دل پوا لیا توں اپنے آپ چ۔ بہتا دل کردا ہوندا نا، اپنے نانکیاں دے چل جایا کر۔ ہاں، چل جایا کر۔ ایتھے کی لین آیا میرے کول؟ ماڑی گل آ چودھری ویسے، تیرے یار دوست آں اسیں، تیرے نال زندگی گزاری اے۔ ایہی میری ساری زندگی دی ناکامی آ۔ تے میرے یار دوستاں نے میرا پچھا ہی چھڈیا۔ مینوں اتے جان ہی نہیں دتا یار دوستاں نے۔ اتے کتھے جانا؟ اتے توں اک دن جانا ہی جانا وا۔ نہیں، نہیں۔ منہ نوں لگام دے، میں دساں۔ کنے جانا اتے؟ گلاں کردا چودھری۔ او کنے جانا اتے؟ اسیں اپنا سمجھ کے آ جائیے، چودھری نوں کہنے آں یار کم، چودھری اپنا بندہ وا۔ چودھری اگوں کتا ہی ہو جاندا۔ کتا ہی ہو جاندا، کتا، کتا کون ہوندا؟ گل کر، عادت ہوندی، عادت، مینز کتا ہی نہیں بندہ بن جاندا، عادت ہو جاندی۔ آج ایہہ بھونکن دی عادت پے جاندی جداں۔ کون بھونکدا ایتھے؟ نہ تیری آل اولاد آ، نہ تیرا اگے پچھے کوئی، اونترا نکھتا توں بندہ وا، فیر نہیں توں کسے دے کم آؤندا۔ منہ بند کر اپنا دساں، اونترا نکھترا کہندے آ توں سانوں۔ ہاں۔ او سارا پنڈ مینوں چک چک سلاماں کردا مینوں۔ او یار، کرنا پنڈ دا چودھری بندہ وا، سلام تے کرنی، مجبوری بندیاں نال وی، مجبوری وی بندیاں نوں سلام کرا دیندی۔ مجبوری سلام۔ ماڑے بندے نے کہنا ہی آ، "چودھری صاحب کی حال آ؟" کہنا کہ نہیں؟ ہاں، کہن دے، کہن۔ تے چودھری دا کم آ اگے جھک کے جا کے ہتھ ملاوے کہ ہاں بئی تینوں کوئی مسئلہ مسائل تے نہیں۔ ایہہ نہیں کم، ایہہ میرا نہیں کم ہے۔ چودھری دا ہووے، جیہڑا چودھری ہیگا نا، اوہدے توں کراؤ جا کے جھک کے۔ عینکاں لاہندا ہی نہیں، پتہ نہیں نھیریاں چلن ڈئیاں اندر۔ عینکاں، تینوں کی سالا، آ لا، لاہ لئی عینکاں، آ لا، آ توں دیکھ لا۔ لاہ لئی عینکاں۔ عینکاں نہیں لاہندا۔ ہر گل تے تہانوں میرے تے اعتراض چڑھیا آ۔ مچھ ایڈی ایڈی رکھی، رسالہ ڈاکو آ۔ پنڈ دا چودھری بندہ وا، شریف آدمی آ، پیار محبت کریا کر سارے۔ اوئے میریاں مچھاں تے نہ کوئی گل کریں، تینوں میں کہنا۔ سب کجھ دنیا تے رہ جاندا چودھری۔ پتہ نہیں کیوں نہیں تینوں سمجھ آندی اس گل دی۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آ لیا کوئی چیز بیٹھن واسطے لیا۔ ایتھے آؤ بھابی جی، بھابی جی نال ہو جاؤ، ایتھے آ جاؤ۔ ایہہ خیر آ کڑیے، ایہہ 2 دن ہوئے اوہنوں مرے نوں، تے توں باہر وی آ گئی ایں، خیر سی؟ ہیں؟ بھابی جی، بڑا افسوس ہویا، بندہ چنگا سی تہاڈا۔ ہاں جی، ہاں جی، بہت چنگے سی۔ ساڈا تے یار وی سی بھاجی۔ میرا تے جگری یار سی۔ ہاں جی۔ کٹھے جمے پلے سی۔ ایہہ خیر آ کڑیے؟ چودھری صاحب، دو تے دن ہوئے نیں ایہناں نوں فوت ہویاں، تے گھر دیاں نے میرے نال اکھاں پھیر لئیاں نیں۔ ہاں، ایہہ وی گل صحیح آ۔ اکھاں میٹیاں تاں اوہنوں ہلے 2 دن ہوئے آ۔ تے مطلب تیرے نال اکھاں پھیر لئیاں اوہناں نے۔ ایہہ کی کہندے آ گھر والے تینوں؟ چودھری صاحب، گھروں کڈھن ڈئے نیں مینوں۔ گھروں کیوں کڈھن ڈئے آ؟ او تیرا پورا حصہ آ، او تے بیوہ اس گھر دی۔ ایسے گلوں تے میں تہاڈے کول آئی آں، تسیں وڈے۔ میرے کول آئی ایں، میں ہن ٹھیکہ تے نہیں لیا ہن ہر کم دا۔ چلو، بہرحال دیکھ لینے آں۔ چودھری، ایسی گل تے نہ کر یار ہن چودھری۔ کیوں؟ اوہ تاں بندہ سی یار ساڈا، یار وی سی، تیرے نال تے اوہدا پیار محبت وی بہت سیگا۔ اسیں تاں جمے اکٹھے پلے آں، اسیں تاں کھیڈے اکٹھے آں، جمے پلے۔ تے فیر توں نہیں اوہدے کم آؤنا تے فیر کیہنے آؤنا وا؟ ایہہ دس نا۔ نہیں، ایہہ گل تاں تیری صحیح آ۔ یا تے تیرا تعلق نہ ہووے اوہدے بندے نال تے فیر تے گل وی صحیح اے۔ توں کہندا وی چنگا لگنا۔ ہاں۔ چودھری صاحب، جے گھروں کڈھن گے تے میں جاواں گی کتھے؟ توں پریشان نہ ہو۔ جانا کتھے آ؟ چودھری نال آ، چودھری۔ ہاں، چودھری نال آ کرے گا۔ چودھری کتھے نال آ یار؟ توں چودھری نال پائی جانا۔ یار، چودھری اوہنوں گھروں کڈھ وڑو، اوہدا حصہ نہیں ہیگا؟ ہاں۔ اوہدے بندے دا حصہ نہیں ہیگا؟ ہاں۔ ادھی کنال اوہدی نہیں بندی؟ بالکل، میں تینوں پورا حصہ لے کے دؤں گا۔ ہاں۔ ایہہ کیہڑی گل کردی ایں توں؟ آہ گل، نال تیرا تے ویسے اوہدے نال بڑا تعلق سی۔ ہائے، نہ یاد کرا۔ اتفاق دی گل اے بھابی جی کہ ساری زندگی ایہہ اگڑ پچھڑ ای رہے آ۔ ہاں جی۔ 7 دن دا صرف فرق رہیا۔ ہاں، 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 ہر گل چ، ہر گل چ 7 دن دا۔ انج کر کے اوہ پیدا ہویا تے 7 دن بعد چودھری پیدا ہویا۔ ہاں، ایداں ای، ایداں ای۔ ہاں جی۔ دسدے ہوندے سی ایہناں دیاں گلاں۔ ہاں، 7 دن دا ای فرق رہیا وا۔ انج کر کے اوہ داخل ہویا سکولے، پرائمری سکولے، ہاں۔ تے 7 دن بعد چودھری وی داخل ہو گیا۔ آہ، مینوں وی کراتا۔ ایہہ گل پنڈ چ بڑی مشہور آ۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ ہاں جی، انج کر کے اوہ پاس ہویا وا تے پچھے ای 7 دن بعد چودھری دا وی رزلٹ آ گیا۔ ہاں، اگڑ پچھڑ ای لوکی سانوں کہندے سی، چودھری 7 دنیاں۔ ہاں۔ ایداں وی لوکی کہندے سی۔ میٹرک جدوں ہوئی اے، میٹرک، اوہدا رزلٹ آیا وا، پاس ہویا وا۔ ہاں جی۔ 7 دن بعد چودھری وی پاس ہویا۔ دل کیسا، اتفاق کیسا ہے۔ انج کر کے کالج گئے، اوہنے کالج داخلہ لیا وا۔ تے اوہنے پچھے ویکھیا تے 7 دن بعد چودھری وی اوسے کالج۔ اوئے ہوئے۔ اکو ای کلاس چ اکٹھے۔ انج 7 دن دا ای فرق رہیا وا۔ ہاں۔ اگڑ پچھڑ، اگڑ پچھڑ، اگڑ پچھڑ۔ ویاہ ہویا۔ ہاں۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈا ویاہ ہویا تے 7 دن بعد ای چودھری دی برات۔ آ میری، توں آئی آ؟ ہاں جی، ہاں جی۔ توں ویاہ تے آئی نہیں سی؟ ہاں جی، میں آئی سی۔ اجے تہاڈے شگن پورے نہیں ہوئے تے آپاں چودھری دے شگن لے کے ٹر پئے۔ اگڑ پچھڑ ای رہیا ساری زندگی ماحول۔ ایداں ای، ایداں ای۔ ہاں، بڑا مزہ رہیا ساری زندگی۔ ہیں؟ دیکھ لے یار، ایسے گلوں ای میں تہاڈے کول آئی آں کہ چلو ایہہ کم تسی کرو گے، کیونکہ میرا تے سر تے ماں پیو نہیں ہیگا۔ ٹینشن نہ لے توں، ٹینشن نہ لے۔ لیکن چودھری، ایہہ کردے کیوں ایہنوں؟ چودھری، میں بھلا کی سوچ رہیا؟ ہاں۔ تیری گلاں بہت ذہن چ آؤندیاں، کیہڑی گل آئی تیری؟ ساری زندگی تیرا اوہدا 7 دن دا ای فرق رہیا وا۔ ہاں، ایہہ تے گل ہے، ایہہ تے گل تیری سچی ہے۔ 2 دن ہو گئے اوہنوں فوت ہوئے نوں۔ ہاں۔ ہیں؟ 2 دن ہو گئے، ہاں، بالکل۔ تے 5 دن بعد 7 دن پورے ہو جانے۔ ہاں، 5 دن رہ گئے پچھے، 7 دن ہو جانے، ہاں۔ تے ایہدا مطلب 7 دن بعد فیر توں وی جا ای رہیا واں۔ کتھے جا رہیا؟ اٹھ تاں۔ چودھری، جدوں تیرے گل، جیہڑی گل ذہن چ آؤندی نا، پٹھی آؤندی آ۔ چودھری، جدوں اوئے، اپنی زبان نوں لگام دے۔ چل، پہنچ توں۔ چودھری، اتفاق آ، اللہ ولوں 7 دن بعد تیرا کم ہوندا ای آ۔ میں تیرے 7 دن بعد میں ہن تیرے لت مار دینی کلیجے چ۔ اٹھ تاں۔ مینوں تاں مار دے، میں لکھ واری ماری جا، تے اوہ کم اک کہیا سی تینوں چھوٹا جیہا۔ کم تیرے تل دفع ہو تے روندا کم کراؤن نوں۔ چل بھج اتھوں، چل۔ 5 دن رہ گئے آ، کر جا جو جو ہوندا تیرے کول۔ میں کہنا جا چل جا، میریاں نظراں توں دور ہو جا۔ 7 دن بدلے نہیں جانے۔ کیہڑے 7 دن؟ ہاں۔ روندا 7 دن نوں۔ اچھا تے چودھری صاحب، اوہ فیر ساڈا فیصلہ وی۔ تیرا فیصلہ میں کی کراں؟ جا بھج جا توں وی اتھوں۔ دیکھ لے کہ تیرا فیصلہ کدوں ہوؤگا۔ 7 دن، 7 دن، اینا۔ اچھا چودھری صاحب، جیہڑے اوہ مرگ تے روٹی دتی سی نا، تے اوہ نائی نا بار بار گھر آندا تے اوہ پیسے۔ کیہڑے روٹی دے پیسے؟ چل بھج اتھوں۔ مینوں تاں اپنی روٹی دا فکر پیا تے میری روٹی کون دؤگا؟ او جا، جا، اپنا کم کرو جا کے۔ لے وی بندیا، چودھری، ایہہ 7 دن والی گل کتے سچی ہو گئی تے میں تے کدی کسے سدھے مونہہ بولیا ای نہیں کسے نال، تے میرا تاں کسے نے جنازہ پڑھن وی نہیں آؤنا۔ تے بندیا، جیہڑے 4-5 دن رہندے آ، کوئی چنگا نیک کم کر جا، شاید تینوں لوکی یاد کردے نیں، ہیں؟ اوئے املی، اوئے۔ اوئے املی، آ میرا پت ایدھر آ۔ کم ای کری جانا، کدے ساہ وی لے لیا کر میرا پترا۔ اللہ تینوں زندگی دیوے۔ اچھا، مینوں ایہہ دس، اوہ توں کہندا سی میری سالی دا ویاہ آ، اوہ پت کنے کو پیسے لگنے اوہدے تے؟ چودھری صاحب، کوئی 50-60 ہزار روپیہ لگ جانا۔ 50-60 ہزار روپیہ۔ ایہہ آ میرا پت پھڑ۔ آہ 30-35 ہزار روپیہ وا، آ پھڑ، پھڑ۔ اوئے پھڑ، کچھ نہیں ہوندا۔ چودھری صاحب۔ اچھا، بقایا وی جو چاہیدا نا، تے مینوں دس دیں۔ ویاہ توں پہلے پہلے دس دیں، ٹھیک آ؟ چودھری صاحب، تنخواہ چوں کٹ تاں نہیں لینے تسی؟ او نہیں، ایہہ تنخواہ جو، ایہہ پت پیار آ، اوہ یتیم بچی آ نا، ایہہ تے میں اللہ دے رضا نال دے رہیا واں، رکھ توں، کوئی گل نہیں۔ بھلا ہووے چودھری صاحب، ایڈی مہربانی۔ چودھری نوں کی ہویا وا تے کسے نوں مری مکھی نہ دوے۔ تے بدید ای بڑا ہوندا وا، ہر اک نوں وڈھن نوں پیندا وا۔ چلو، بھلا ہووے جی ایہدا۔ او چھڈ دے اوئے، او ایتھے بیٹھا توں یار۔ او میں گھر گیا، کہندے فصلاں نوں گیا وا۔ میں فصلاں جا کے تے مینوں لبھن ای نہیں ڈیا۔ کی ہویا؟ ایدھر آ، گل سن، ارے آ۔ کی ہویا چودھری؟ او گل سن یار، میں اوہ گیا سی دفترے، اوہ توں مینوں کم کہیا سی نا، اوہ کم تیرا ہو گیا۔ بے فکر ہو کے توں جا کے نا توں کاغذ اپنے چک لیائیں۔ کی کہہ رہیا چودھری توں؟ او میں صحیح کہہ رہیا۔ او سوہنیا، بندہ ای بندے دے کم آؤندا وا۔ میں نئیں تیرے کم آؤنا تے کیہنے آؤنا؟ توں میرا یار آ۔ چودھری، کل تے توں مینوں منہ ای نئیں سی لا رہیا، میں تینوں ایسے کم گیا ساں۔ او بس کل دی گل کل آئی آ، چھڈ دے توں۔ بہرحال تیرا کم ہو گیا، بس ہن میرا بھرا، بس دعا کریں، اللہ خیر کرے۔ اچانک کیسٹ بدلی تیری چل۔ آ نئیں، بس کیس تاں کر گیا۔ چودھری، چنگا ہو گیا، خیر ہووے سہی۔ اللہ وارث اے۔ ٹھیک اے، بڑی گل آ چودھری۔ اے رجو، آ کڑیے گھر ای آ؟ ہاں جی چودھری صاحب، لنگھ آؤ۔ ہاں، کی حال آ؟ ہاں جی۔ بہہ جا، بہہ جا، کوئی نئیں، بہہ جا۔ بہہ جا، بہہ جا۔ آئیو چودھری صاحب۔ گرمی بہت پیندی اے۔ ہاں جی۔ ہائے، میری گل سن لے کڑیے، اوہ میں نائی نوں پیسے دے آیا سارے روٹی دے۔ اچھا چودھری صاحب۔ ہن نئیں تیرے بوہے تے آ کے بولے گا، ٹھیک اے نا؟ بڑی مہربانی چودھری صاحب۔ ہاں، تے باقی میں دیکھ لاں گا کیہڑا تینوں اس گھروں کڈھدا وا۔ اوہ مرن والا میرا یار سی۔ ہاں جی۔ تے توں ساڈی بھرجائی وی اے تے بھین وی اے، میں تینوں دس دیواں۔ ہاں، تے بے فکر ہو کے اس گھر چ رہنا۔ ٹھیک اے۔ میں دیکھ لاں گا، جیہڑا تیرے ول نوں نا ہتھ ودھائے گا، میں اوہدے ہتھ کٹ دیاں گا۔ ہاں، اللہ معافی دیوے، ایڈا ان نئیں پیا ہویا ہلے تے کسے بیوہ عورت نال اینا ظلم کوئی کر جاوے۔ اج کی ہویا چودھری صاحب؟ اس دن گئی تے اینی میری بے عزتی کیتی تے اج اکدم ای بدل گئے۔ چلو خیر۔ اج تاں اٹھواں دن آ، اٹھویں دن دی وی دوپہر ہو گئی آ تے مینوں تاں کچھ وی نئیں ہویا۔ ایہدا مطلب ایہہ شادا مینوں وہم پا کے گیا۔ اس لعنتی نوں ہور کم ای کوئی نئیں گا۔ لے چودھری، چھوٹا جیہا کم رہ گیا اک۔ کیہڑا چھوٹا جیہا؟ اٹھ اوئے۔ ایں توں میرے نال۔ اوئے اٹھ تاں۔ چودھری۔ اوہ کیہڑا چھوٹا جیہا کم اوئے؟ ہیں؟ اوئے پہلا کم پتا نئیں میرے ہتھوں تیرا کداں ہو گیا۔ چودھری، توں تے پچھے پچھے لبھدا میرے کول آ گیا۔ اوہ جا، کیہڑا لبھدا پھردا، بھج جا اتھوں، تینوں میں کہندا نس جا اتھوں۔ غزنی ہو گیا چودھری توں۔ توں غزنی ہو گیا ایں۔ تہاڈے کم کری گئی اے۔ ہور کوئی کم نئیں دنیا تے سانوں؟ تیرا منہ ہلنا وا تے کم ہو جانا۔ تیرا میرا ہن ہتھ ہلنا ای، تینوں میں دس دیاں۔ بھج جا اتھوں۔ ہاں۔ ہویا کی اے؟ چکر آ گیا؟ دڑک لا اتھوں، دڑک لا۔ روندا کم کراؤن والے۔ چودھری صاحب، ایتھے کاہتوں تپن ڈئے آ تسیں؟ ہور کتھے تپاں اوئے؟ چودھری صاحب، اوہ پیسے باقی دے دینے، اج فریج چک لینے اوتھے۔ کیہڑے باقی دے؟ کڑی دی فریج چک۔ ادھر گیا۔ باقی دے کیہڑے؟ اوہ پیسے کڈھ، کتھے آ؟ اوہ تاں میں فریج والے نوں دے۔ کیہڑے فریج والے نوں دے دتے آ؟ اوہ تسیں کہیا نئیں سی کڑی دے جہیز لئی فریج؟ اوہ کیہڑا کڑی دا؟ میں ٹھیکے لئے تہاڈے کڑیاں دے جہیزاں دے؟ اللہ دی رضا لئی تسیں دتے۔ اوہ اللہ دی رضا وا، ٹھیک اے، میں ہور کم بڑے اللہ دی رضا نال کردا۔ بھج جا اتھوں، میں تینوں دس دیواں، اوہ میں تینوں پیسے دتے نا، اوہ میں تیری تنخواہ چوں کٹنا ای، ایہہ ایڈوانس سمجھ کے رکھ لے، بھج جا۔ کیہڑا دورہ پے گیا ایہنوں یکدم؟ روندے مینوں وہم پا تا اے، 7 دن بعد میں مر جانا۔ اج اٹھواں دن آ، مینوں کچھ وی نئیں ہویا۔ ایہہ شادے نوں تاں میں نئیں چھڈنا، دیکھیں سہی۔ ایہہ کتے ڈھکے چڑھے میرے۔